نا شاہتے یار گدا دے حق دے، اوے مالک روز جزا دے حق دے، کل کائنات دی روزی ظفر بس ہک پاک خدا دے حق دے، بس ہک پاک خدا دے حق دے۔ تے او رب کیڑا رب ہے، او کہیں جا اچیاں آوازاں نہیں لکھدا، او کہیں جا اچیاں آوازاں نہیں لکھدا، اندر بغض ہوئے نیازاں نہیں لکھدا، او دل والی ظفر محبت کو دیتے، دکھاوے دے روزے نمازاں نہیں لیدا، دکھاوے دے روزے نمازاں نہیں لیدا۔ درخت ایمان دا ہرا ہوئے، درخت ایمان دا ہرا ہوئے، بے ادبی نہ ذرہ ہوئے، جرمی ظفر معاف تھی ویدن، وہ صرف عقیدہ کھرا ہوئے، صرف عقیدہ کھرا ہوئے۔ اباب دیوکار اجدہ اے سونا پروگرام جکھڑ برادران نے سجایا، اللہ تبارک و تعالیٰ دعا ہے جو دامے درمے قدمے سکھنے جنہ بھی کار خیر دے وچ حصہ ملا ہے، اللہ تبارک و تعالیٰ سب دی اس مسائی جمیلہ کو اپنی بارگاہ اقدس دے وچ قبول و مقبول فرماوے، اور اللہ تبارک و تعالیٰ اس پروگرام دے سجاون والے دیاں تمام دلی حسرتاں قبول و مقبول فرماوے، ان دی یاد تے مونچھا کیوں تھی دے۔ ذرا آپ چھوڑو سبحان اللہ، گج بج کے ٹھر ٹھر کے نبی دی ذات سے نبی دی محفل جا دے ہیں، تو بس ساری ڈیوٹی جائے یا نبی دی ذات سے درود و سلام پڑھسوں یا ہاتھ جا کے آپ سبحان اللہ۔ ان دی یاد تے مونچھا کیوں تھی نے، وہ امداد تے مونچھا کیوں تھی نے، ہر یوم منینے خوش تھی کے، وہ میلاد تے مونچھا کیوں تھی نے، ہر یوم منینے خوش تھی کے، 14 اگست کی مناون ہے، علامہ اقبال کی مناون ہے، ہر یوم منینے خوش تھی کے، میلاد تے مونچھا کیوں تھی نے۔ عظمت دے پور پرچے کرو، عظمت دے پور پرچے کرو، وہ جتنا تھیون خرچے کرو، عظمت دے پور پرچے کرو، جتنا تھیون خرچے کرو، اللہ سیدہ حکم ظفر میرے یار دے چرچے کرو، میرے یار دے چرچے کرو، تے عشق نبی وچ جیونا چاہیے۔ اے الحمدللہ، اے اللہ تبارک و تعالیٰ دی عطا ہے، نبی دا بلاوا ہے جو نبی دی محفل جا گئے ہیں، بس میں اکثر عشق نبی دا، عشق نبی وچ جیونا چاہیے، بھوپ دے جام کو پیونا چاہیے، پاک نبی دے ذکر وچ ظفر وہ بندے کو خوش تھیونا چاہیے، بندے کو خوش تھیونا چاہیے۔ وہ کیا بندہ ہے جڑا نبی دے ذکر وچ نال آوے، ٹھر ٹھر کے آکھنا سبحان اللہ، تے سارا جمل جہاں پیا ٹھر دے، سارا جمل جہاں پیا ٹھر دے، سیدہ سنتے نہ پیا ٹھر دے، وہ جشن میلاد ظفر آتے، قسم خدا دی ہاں پیا ٹھر دے، قسم خدا دی ہاں پیا ٹھر دے، خلاق اعظم جگانا منے دے۔ نبی دا میلاد کون کون منے دے؟ خلاق اعظم رب تعالیٰ، خلاق اعظم جگانا منے دے، نبی سیدہ ہر ایک دیوانہ منے دے، یہ دو چار مولا ظفر کیا کرے سن، میلاد النبی تا زمانہ منے دے، میلاد النبی تا زمانہ منے دے، تے ایک لمحے وچ او جان کھلسن، ایک لمحے وچو جان کھلسن، خرات کھوٹا سنان کھلسن، ایک لمحے سنان کھلسن، خرات کھوٹا پچھان کھلسن، حشر تے راشد ظفر تو دیکھے، حضور صاحبوں سنان کھلسن، حضور صاحبوں سنان کھلسن۔ احباب دیوکار